subscribe to my channel and hit the bell icon, so you never miss any video from my channel. حضرت امام جدوں کے لوگ جانتے ہیں کہ حضرت امام حسین علیہ السلام نے قربانیاں دین واسطے دتیاں، جڑے بندے ساڈی مذمت کرتے ہیں وہ بھی آتے ہیں کہ حضرت امام حسین علیہ السلام نے دین واسطے قربانیاں دتیاں سن، تسی دین تے عمل کرو، ماتم کیوں کرتے ہو؟ یہ مطلب ہے ماتم تا مخالف بھی سمجھتا ہے کہ حضرت امام حسین علیہ السلام نے دین واسطے سارا کچھ کیا. جڑا بندہ آتا ہے بھی تھی بے وقوف چھڑیاں چلا لیتے ہو، سر زخمی کر لیتے ہو اور پوری دنیا تے تسی غلط پیغام دے رہے ہو، وہ بھی آتا ہے کہ حضرت امام حسین علیہ السلام نے ایسا نہیں کیتا، انہاں تے دین واسطے سارا کچھ کیتا. یہ مطلب ایک طے ہو گیا کہ ساڈا مخالف بھی ساڈا مخالف ہے، ساڈا مخالف ہے، لیکن حضرت امام حسین علیہ السلام کے متعلق وہ منہ چوں لفظ نکل جاتے ہیں کہ انہیں جو کچھ کیتا اس دین واسطے کیتا. یہ مطلب ہے کہ اگر امام حسین علیہ السلام نو بندے یاد کرتے ہیں کسی انداز ہے تو میرا خیال ہے دوسرے بندے کو تکلیف نہیں ہونی چاہیے. لیکن میں حیران ہاں سوشل میڈیا تے مینوں کل پرسوں دے بچے وکھا رہے ہیں کہ بندیاں نو نا جی اس آزاداری دی انتہائی تکلیف ہے، آزاداری دی. میں حیران ہو گیا یار، امام حسین علیہ السلام نہ تسی مخلص ہو تو امام حسین علیہ السلام واسطے تسی ماتم نہ کرو، نوافل پڑھو، اپنی بخشش دا سامان کرو، اپنی بخشش دا، اور مساجد تسی انہاں واسطے زیادہ تو زیادہ بہت قرآن پڑھ لو، کوئی گل نہیں. لیکن ساڈی مخالفت کیوں کر دو اے سمجھ چ نہیں آ. مثلاً سالانہ اجتماع ایڈا وڈا ہوندا رائے بنڈ چ، بہت بڑا اجتماع، اتوں بساں جاندیاں نے، رکاوٹ بھی پیدا ہوندی جدوں جاندے ہو، انہاں دنوں وچ بندہ ٹریفک چ بڑا پریشان ہوندا. میں کسے عالم نو نہیں ویکھیا، شیعہ عالم دین نو، کہ اس ایک لفظ بھی آکھیا ہوئے کہ اے کی پیا ہوندا. میں نہیں کسے نو ویکھیا. سلطان باؤ اور پاک پتن شریف میلے ہوندے نے، اتھے کوالیاں ہوندیاں نے، چولے لگے نے، کمکمے لگے نے، آتش بازی ہوندی ہے. کسے عالم دین نے محرم وچ سارا ہوندا ہے، ذہن چ رکھنا. بابا فرید شکر گنج دے عرس مبارک تے اے محرم دے دوران پانچ محرم نو بشتی دروازہ کھل جاندا ہے، اتھے بندے لنگدے نے، آتش بازی چلدی ہے، بڑے کمکمے اور بڑا رنگ اور رونق اور میلہ لگدا ہے. کسے عالم دین نے، ساڈے کسے ذاکر نے ایک لفظ کسے دے متعلق آکھیا ہوئے کہ اے میلے دا دن ہے، اے چولہا چ بہن دا دن ہے، یا اے تسی کی کر دے ہو؟ نہیں، ضرورت نہیں. یہ دا مطلب ہے کہ سانوں انہاں دی پرواہ نہیں. اگر رائے بنج بڑا بڑا اجتماع ہوندا ہے، یہ دا مطلب ہے ساڈی صحت تے کوئی اثر ہوئے، اسی بھی کوئی منہ چوں گل کڈیے. جڑا محرم چ میلہ ہوندا ہے، اگر وہ میلے تے سانوں تکلیف، اندرونی طور تے سمجھنے ٹھیک نہیں، اندرونی طور سے سمجھنے ٹھیک نہیں، ڈسکس اس واسطے نہیں کرتے، درد سر نہیں لیندے کہ ساری صحت تے اثر نہیں، روحانی صحت تے کوئی اثر نہیں. ساڈا ڈسکس نہ کرنا رائے بنڈ دے اجتماع تے اس دلیل ہے کہ وہ ہوئے پیا ساری صحت تے اثر نہیں. میلہ لگ جائے محرم چ ساری صحت تے اثر نہیں، یہ گل طے ہو گئی ہے. اے مولویاں دی اے کاوش اور اے وکڑنے کلپس وغیرہ تے مصیبت نو پھڑ کتنا وڈے وڈے مولویاں دا دلیل ہے کہ آزاداری دی انہاں دی صحت تے بڑا اثر، آزاداری دا انہاں دی روحانی صحت تے کوئی اثر ہے. دوسری گل لے وے کہ سانو پتہ ہے کہ ساڈا جڑا بچہ ہے نا ماتم پیا کردا، آ رائے ونڈ سارا جہان میں ٹر جائے نا، اے دے ذہن تے اثر کوئی نہیں. سانو یقین ہے، اپنے بچے دا یقین ہے، سانو کوئی شک نہیں. تسی انہوں رائے ونڈ بھی کر چھڑو نا، تے دل کرے وہ اجتماع چ نکل کے تے مجلے سے ٹر گیا ہوئے ماتم کا، یعنی سانو کوئی پرواہ نہیں. بچے تے ذہن تے بھی اثر نہیں، پاویں اوہدا کچا ذہن سمجھو. میلے تے ساڈے بچے نو لے جاؤ، اثر نہیں. یہ مطلب اس آزاداری تو خوف زدہ بندے اس واسطے نے کہ بندیاں تے اثر ہوندا ہے، بچیاں تے اثر ہوندا ہے، لوگاں نو سمجھ آؤں دی ہے کہ کچھ ہویا ضرور ہے. اسے واسطے شبیر نے مظلومیت دا راستہ اپنایا، چاندے تے یزید اور یزید دی باقیات نو تہتے کر دیندے زہرا دے نال. ذوالفقار حیدری بھی کول سی تے شجاع تے علی بھی کول سی. حضرت امام حسین حجت خدا نے کسی دی جرت نہیں سی کہ حضرت امام حسین علیہ السلام نو آ کے زبردستی قتل کر دیندا اور زبردستی جا کے خیمہ نو آگ لا دیندا. اے حجت نے، بی بی ولیۃ العظمیٰ ہے، حضرت امام حسین علیہ السلام اپنے دور دے ولی نے،
اور حضرت امیر المومنین دے وارث نے، نواسا رسول نہیں، بیٹا رسول دا قرآن دے مطابق نسبی طور تے نواسا رسول ہے، قرآن دے مطابق نبی دا بیٹا ہے۔ عزیزان گرامی قدر، یہ کوئی واردات اس خاندان نال کمزوری دی وجہ تو نہیں ہوئی۔ مظلومیت کا راستہ ایسا ہوتا ہے کہ انسان پہ اس کا اثر ہوتا ہے۔ جڑا انسان ہے اس انسان تے مظلومیت دا اثر بہرحال ہو۔